ایہہ شرمان والی بات نہیں، اپنے رب دا نام لینا۔ نعرۂ تکبیر، ہتھ اٹھا کے نعرۂ تکبیر، نعرۂ رسالت، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ ایندا مطلب ہے حضور اسی حاضر ہاں۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ گونج پے جائے۔ لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ تحقیق، فیضانِ اعلیٰ حضرت زندہ باد، فیضانِ اعلیٰ حضرت پیر سید فیض الحسن شاہ صاحب۔ خلف صاحب سنی تحریک دے جناب آندے نیں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، بس، ٹھیک ہے۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك. حمد بے حد مر خدائے پاک را، آنکہ ایماں داد مشت خاک را۔ الہی غنچۂ امید بکشا، گلے از روضۂ جاوید بنما۔ زباں تا بود در دہاں جائے گیر، ثنائے محمد بود دلپذیر۔ ہزار بار بشویم دہن ز مشک و گلاب، ہنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ بندۂ پروردگارم، امت احمد نبی، دوست دارم چار یار، تابع اولاد علی۔ مذہب حنفیہ دارم، ملت حضرت خلیل، خاک پائے غوث اعظم، زیر سایہ ہر ولی۔ حضرت علامہ مولانا احمد علی صاحب، انہاں دے بزرگ، علماء کرام، صاحبزادے، نعت خواں، دین نال محبت کرن والے تمام غیور اہل اسلام، اللہ کریم آپ دی محبت دین نوں قبول فرمائے۔ اور آپ دا تشریف فرما ہونا اور ساڈے انہاں سنگیاں دا اس تبلیغی نشست دا اہتمام کرنا، اللہ جل جلالہ اپنی بارگاہ چ قبول فرما لین۔ دین دی تبلیغ سنت انبیاء ہے۔ اسی اس مشن نوں ہی لے کے چل رہے ہاں، اور ذرا طریقہ مختلف ہے، دین ہی دی تبلیغ ہی کرنا مقصود ہے۔ تھوڑا جیہا طریق الگ ہے۔ باقاعدہ طور تے انشاءاللہ تنظیمی اعتبار نال تبلیغی جماعت دا آغاز انشاءاللہ ساڈا جلدی ہی ہووے گا۔ اسی جیہڑا اپنا مرکز تعمیر کر رہے ہاں اپنے اس علاقے وچ دین دا، اپنے منظر ہوری اور سنگی جیہڑے اوتھے ساڈے کول تشریف لیاندے نے، انہاں نوں پتہ ہے کہ اسی اک دینی مرکز تعمیر کر رہے ہاں، جس جگہ توں اسی تبلیغ دین دی اک جماعت دا اجرا کرنا چاہواں گے، جس دے اندر علماء، سکالرز اور پڑھے لکھے، نیم خواندہ، ان پڑھ، سب لوگاں نوں اسی دعوت دیاں گے کہ دین سکھو اور سکھاؤ۔ اور الحمدللہ رب العالمین، جو جماعت جس دی تشکیل دا میں ارادہ رکھنا، اس دے اندر ساڈا ویژن اور ساڈا انداز اور سٹائل، او جیہڑی دیوبند مکتبہ فکر دی تبلیغی جماعت ہے، اس توں تھوڑا جیہا الگ ہووے گا۔ مثلاً الحمدللہ کہ ساڈی جماعت جیہڑی ہے، اوہدے نال بستر وی نہیں ہووے گا اور انہاں دا کھانے دا انتظام وی انہاں کول نہیں ہوئے گا، بلکہ جتھے جماعت جایا کرے گی، انشاءاللہ اوتھے لوگ بستر وی دیا کرن گے اور انہاں نوں کھانا وی دیا کرن گے۔ خدا تعالیٰ دے فضل اور احسان نال میں جس دن دا ارادہ کیتا ہے، اس دن دا اللہ پاک نے ایسے اسباب بنائے نے کہ پوری ورلڈ دے اندر لوگ ساڈی بیعت وچ داخل نے اور او ساڈی جماعت نوں پنڈ توں باہر نکل کے ویلکم کریا کرن گے کہ تسی آؤ بھئی، اسی تہاڈے واسطے کھڑے ہاں، تسی ساڈے کول۔ اور انشاءاللہ او پھر اللہ دے دین دا کم جو ہے او دور دور تک پھیلے گا۔ تو انشاءاللہ اس جماعت دے اندر کوئی ساڈے صرف مرید شامل نہیں ہون گے، کسے وی آستانے دا کوئی مرید ہووے، لیکن یا رسول اللہ کہن والا ہے۔ بلکہ میں تھوڑی جیہی ہور آسان کرنا، جیہڑا یا رسول اللہ نہیں کہہ سکدا، لیکن او وی ساڈے نال جائے تے اسی زیادہ خوشی محسوس کراں گے، کیونکہ نال ٹرے گا تے سمجھے گا نا۔ لہذا اسی تے جناب ساریاں نوں دعوت دیاں گے کہ آؤ ساڈے نال ٹائم گزارو اور اسی اللہ دے دین دا کم کریے۔ تو جتنی دیر تک او مرکز اور تعمیر دی، چونکہ مراحل چوں گزر رہیا ہے، تو اتنی دیر تک اسی پھر اپنے پرانے طریقہ تبلیغ دے مطابق تبلیغ کر رہے ہاں کہ جتھے کوئی سنگی سانوں دعوت دیندا ہے تبلیغ واسطے، اسی اوتھے پہنچ جاندے ہاں۔ جس طرح کہ ایہہ محفل وی تبلیغی نشست ہے، جس دے اندر اسی اپنے بھائیاں نوں دین دی تبلیغ کراں گے۔ سو اس اعتبار نال آپ سب دا بیٹھنا اور حاضر ہونا اور اس ناچیز دی گفتگو سنن واسطے حاضر ہونا، ایہہ بڑا ضروری سی۔ اس نوں غور نال سنو۔ اللہ قرآن وچ فرماندے نے، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون۔ محبوب، تساں انہاں نوں فرماؤ، کیا جانن والے اور نہ جانن والے برابر ہو سکدے نیں؟ جاننے والے اور نہ جاننے والے، ایہہ برابر ہو سکدے نیں؟ ایہہ اللہ فرما رہے نیں، هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، کیا وہ لوگ جو جانتے ہیں اور جو لوگ نہیں جانتے، کیا وہ برابر ہیں؟ توجہ ہے؟ یعنی او لوگ جنہاں نوں معرفت نہیں تے جنہاں نوں معرفت ہے، کیا او برابر نیں؟ یعنی او لوگ جنہاں نوں سیان ہے او تے جنہاں نوں سیان نہیں، او بھلا برابر ہو سکدے نیں؟ جانن والے، نہ جانن والے، سیان والے، نہ سیان والے، معرفت والے تے نہ معرفت والے۔ ایہہ اللہ فرما رہیا، یعلمون دا لفظ ہے نا، هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، کیا جاننے والے اور نہ جاننے والے برابر ہیں؟ توجہ فرمانا ذرا، اس نوں سمجھن واسطے اک حضور دی دعا نوں پڑھنا پوے گا، پھر سمجھ آئے گی۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم، بھئی جاننے والے اور نہ جاننے والے برابر نہیں۔ اس تناظر وچ جملہ سمجھو۔ حضور طائف دے بازار وچ، انہاں نوں حضور دعوت دتی۔ کس دی دعوت دتی ہے؟ نعوذ باللہ، حضور کوئی ووٹاں تے کھلوتے آئے؟ نقل کفر کفر نہ باشد۔ دعوت کس دی دے رہے سن حضور؟ دین دی۔ توجہ ہے حضرات دی؟ دین دی دعوت حضور دے رہے ہیں، دین دی۔ حضور دین دی دعوت دیندے ہن، لوگ پتھر ماردے ہن۔ حضور دے کھادے ہوئے پتھراں دا ایہہ فیضان ہے کہ اسی دین دی دعوت دین آنے ہاں، لوگ ساڈے اُتے نوٹ وی سٹدے نے، پھل وی سٹدے نے۔ بھائی، نوٹاں دی چھاں ہیٹھ دین دا کم کرنا بہت سوکھا ہے۔ تیراں دی چھاں ہیٹھ تے پتھراں دی چھاں ہیٹھ کم کرے تے یا نبی دا نواسہ کرے یا میرا سوہنا نبی کرے۔ دین ویکھو نا، کس لیول تے دین دا کم جا کے اللہ دے حبیب کیتا ہے اور کس لیول تے جا کے بندیاں نوں گل سمجھائی گئی۔ او ذرا معیار تکو، حضور دین سمجھا رہے، لوگ پتھر مار رہے۔ میرے نبی پاک سرکار فرماندے نے، جتنا لوگاں نے دین دے راستے تے مینوں ستایا ہے، اینا کسے نبی نہیں ستایا۔ وطن توں بے وطن، کاروبار حیات ختم، ظاہری اسباب صحابہ دے ختم۔ نبی سرکار دے نال انہاں اپنا وطن چھڈیا، جاناں قربان۔ ایہہ آکھن سوکھا ہے، ایہہ آکھن سوکھا ہے۔ ساڈے کولوں تے مسیتوں نکل کے، گھروں نکل کے مسیتے جمعے تے نہیں آویندا، جنہاں پورا پنڈ ہی چھڈ دتا ہے۔ بئی سوہنیا جی، ساڈیاں دکاناں، کاروبار، مال، ہر شے چھڈیا، جے تساں نہیں مکے رہنا تے اساں وی نہیں رہنا۔ بھائی، سمجھ آ رہی ہے؟ ساڈے تے معیار ہی بہت اجے تھلے نے سوہنیا، اجے بہت تھلے سوچ رہے ساڈی، اسی بہت تھلے لگے پھرنے ہاں۔ او جیہڑے دین دی سمجھ پا گیا ہے، انہاں دا ایہہ عالم سی کہ او ہر چیز حضور دے نام تے وار چھڈدے ہے۔ ہن دیکھو، میرے آقا دعوت دے رہے۔ دعوت کی ہے؟ قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ بھئی، اللہ نوں اک منو، فلاح پا جاؤ گے۔ توجہ فرماؤ، توجہ فرماؤ، توجہ فرماؤ۔ او اگوں کی کر رہے؟ انہاں نے پتھر لئے، منڈیاں نوں کہیا پتھر مارو، لوگ پتھر مار رہے نے حضور نوں۔ جیہڑے اک واری نظر اٹھان تے اللہ قبلہ بدل چھڈدا ہے۔ جیہڑے نظر اٹھان تے اللہ فرماندا ہے، قد نری تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا۔ او نبی جیہڑا میرا پاک محبوب اک واری کعبے ولوں نظر اٹھا کے تک لے، تو اللہ فرماندے نے، فول وجہک شطر المسجد الحرام وحیث ما کنتم فولوا وجوہکم۔ محبوب سوہنیا، تیرا جدے مکھڑا پھریا، اس میرے پاک حبیب دے پیشانی اطہر تے لوگ پتھر مار رہے۔ اور کتاباں دے اندر لکھیا ہے کہ ایتھوں خون چلیا تے چلدیاں چلدیاں وجود وچوں نکلدا نکلدا تھلے حضور دے پیراں مبارکاں تک آ گیا۔ تے خون جدوں خشک ہووے نا، او جتھے لگا ہووے اوتھے چپک جاندا ہے۔ حضور دے جیہڑے نعلین شریف سن، او خون دی خشکی دی وجہ توں پیراں نال چپک گئے۔ جیہڑا نعلین توں خون حضور دا چلیا اور نبی پاک سرکار دے قدماں تک آ گیا۔ ہن مزے والی گل ہے۔ ایتھے آ کے ویکھ سکدے ہو کہ میرے حبیب دا حوصلہ کڈا۔ او مار رہے نے پتھر، تے میرے نبی دا امت نال پیار ایہہ ہے کہ اماں عائشہ صدیقہ حضور دی خدمت وچ عرض کردیاں نے کہ یا رسول اللہ، ہر نبی نوں اللہ اک دعا عطا کردا ہے، تہانوں وی اللہ اک دعا عطا کیتی ہے، تسی او منگو خاں، اللہ تہانوں پتر دیوے چا۔ تے حضور فرماندے نے، عائشہ، میں او دعا سنبھال کے رکھی ہے یوم قیامت اپنی گناہگار امتیاں واسطے۔ توجہ ہے کہ کوئی؟ اچھا، او پتھر ماردے، جدوں پتھر لگے، حضور دعا فرما رہے۔ ہن جیہڑی دعا ہے، او بڑی قابل غور۔ حضور دعا فرماندے نے، اللہم اہد قومی فانہم لا یعلمون۔ یا اللہ، میری قوم نوں ہدایت دے، ایہہ مینوں نہیں جاندے۔ لا یستوی الذین یعلمون والذین لا یعلمون۔ جانن والے اور نہ جانن والے ایہہ برابر نہیں۔ حضور فرماندے نیں، یا اللہ میری قوم نوں ہدایت دے، ایہہ مینوں بس ایہی گل جے، جدوں کوئی بندہ جان لے نا، جنہاں تکیا نہیں اوہ کرن گلاں، جنہاں ویکھ لیا اوہ بولدے نا۔ تکیا جس، جنہوں پہچان نہیں ہوئی، اوہنوں کی پتہ ہے بھئی ایہہ کون ہے۔ میں مثال دینا تہانوں، کل دی گل ہے، میں بینک گیا، میں گڈی کھلاری ہے، بینک وچ داخل ہون لگا۔ اگے جیہڑا چوکیدار سی، بینک the time نہیں سی، ٹائم ختم ہو گیا سی۔ اس نے مینوں آؤندیاں ویکھ کے دروازہ بینک دا بند کر دتا کہ نو ٹائم، ٹائم نہیں جناب، تسی اندر نہیں آ سکدے۔ میں منیجر نوں فون کیتا کہ جناب، میں تہانوں ملنا چاہنا۔ اس ہن بلا کے آکھیا، باہر شاہ ہوری نیں۔ جی ٹھیک ہے۔ اس نے دروازہ وی کھولیا، مینوں ملیا وی، ہتھ وی چمے اس۔ میں تے اوہی آں، میرے کپڑے وی اوہی ہے، ٹوپی وی اوہی ہے، داڑھی وی اوہی ہے، میں بندہ وی اوہی آں۔ فرق کی پیا ہے؟ فرق کی پیا ہے؟ جیہڑا پہلے مینوں اندر نہیں سی جان دیندا، مڑ ہتھ چمن لگ پیا۔ پتہ ہے فرق کی ہے؟ پہچان۔ پہلے اوہنوں پہچان نہیں سی، مڑ اوہنوں اک جملے نال ہی پہچان ہو گئی ہے بھئی ایہہ کون ہے۔ جی سمجھ آ گئی؟ پہچان دا فرق ہوندا ہے۔ جدوں سیان ہو جائے نا، اک ہور مثال دینا، چنگی جٹاں نوں سمجھ آ گئی۔ جٹ دی پیلی چوں گرو نانک لنگھیا جائے۔ جٹ دے نال، جٹ جٹ ہی ہوندا ہے، فیر اوہ اپنی جس لے روں وچ ہووے، موج وچ ہووے، اس لے اوہ بادشاہ ہوندا ہے۔ گرو نانک دے نال چیلا سی، اوہ پیلی چوں لنگھیا، اوہ پیلی دے وچوں لنگھا، جٹ ویکھیا تے اس چنگیاں دو چار گالاں جیہڑیاں نا، اس اوہنوں سٹیاں۔ تے اوہ کل دی گل ہے، ظہر دی نماز توں بعد اسی تقریر پئے کردے آں اک پنڈ وچ، تے اوہ ایویں مسئلہ ہویا، اوہ فلانی جماعت وہابیاں دے۔ اوہ اک بڈھڑا بیٹھا، اٹھ کے اوتھے اس چنگیاں گالاں سٹیاں۔ اس آکھیا، "اوئے انہاں دی انج تے انج۔" میں آکھیا، "بابا جی، مسیت ہے۔" کوئی سمجھ آئی ہے کوئی نہ گل؟ تھوڑا جیہا ہتھ ہولا کریا جی۔ بس جٹ ہوندے نیں۔ اس گرو نانک نوں، تینوں دسدا کوئی نہیں، پیلی دے وچوں لنگھا جانا ایں۔ اوہ چپ کر گیا اور اگاں گزر گیا، اس جٹ نوں کوئی جواب۔ ہن اوہ چیلا پچھدا ہے، بھئی اس جی بڑی بدتمیزی کیتی ہے، اسی تے تہانوں بڑا مننے آں تے تہاڈی جتی دا وی ادب کرنے آں، تے اس تہانوں گالاں کڈھیاں۔ تے گرو نانک آکھیا بھئی ایہو ہی تے فرق ہے، توں مینوں جاننا ایں، اوہ جاندا نہیں۔ فرق ایہی ہے جانن دا اور نہ جانن دا ہی سارا فرق ہے۔ جنہوں ایہہ جیہڑے بندے اسی پراں پراں لگے پھردے نا، اتاں کوئی ایدے، کوئی ایدے، انہاں کملیاں نوں وی میں کی آکھاں، انہاں نوں سیان نہیں ہوئی۔ کسے نوں مولا علی دی سیان نہیں ہوئی، کسے نوں ابوبکر صدیق دی سیان نہیں ہوئی، انہاں کملیاں نوں سیان نہیں ہوئی۔ انہاں دا گناہ کوئی نہیں، انہاں نوں سیان نہیں ہونوں رہی۔ جدوں سیان ہو جانی نے، اودوں من لینا نے۔ جی توجہ ہے کہ کوئی نہیں؟ ہاں عزیزو، انہاں دا قصور ایہہ ہے کہ اوہ سیانن دی کوشش وی نہیں پئے کردے۔ توجہ فرمانا ذرا۔ سیان بڑی شے۔ بندہ نماز پڑھ کے نکلیا، سیان دی گل پیا کرنا، باہر ابلیس کھلوتا سی، شیطان۔ بندہ نماز پڑھ کے نکلیا، شیطان۔ گل سمجھ چ آ گئی ہے؟ گل تے ایندے وچ وی ہو گئی ہے۔ بندے نماز پڑھ کے نکلدے نیں تے شیطان باہر کھلوتے نیں۔ شیطان دی گل پیا کرنا نا، رنج نہ ہووے جی، میں شیطان دی گل پیا کرنا۔ جی سمجھ آ گئی جی؟ رنج نہیں ہونا، میں شیطان دی گل پیا کرنا۔ متے کوئی بندہ آکھے بھئی سانوں کیوں انج آہندے ہو، اسی باہر کھلوتے ہاں۔ تے جے ایڈا غصہ لگدا ہے تے نماز دے ویلے کیوں باہر کھلوندے ہو؟ اندر کھلو رہیا کرو۔ جٹ کھلونا ہی جو ہوندا ہے۔ تے اس گل وچ کوئی شک نہیں، جیہڑا حی علی الصلاۃ دی اذان سن کے اندر نہیں آوندا، اوہ شیطان نہیں، لیکن شیطان دی قید وچ ضرور ہے۔ شیطان نہیں، انسان ہے، لیکن قید اوندی وچ ضرور ہے۔ اوندے جال اوندے وچ پھسیا ہے، شودے توں نہیں پیا ویندا۔ او کوئی بندہ اندر نماز پیا پڑھدا تے جیہڑا باہر کھلوتا ہووے، اوہنوں بڑی کاہل ہوندی ہے، بئی چھیتی آ۔ او تھوڑا جیہا ٹائم لگ گیا، باہر نکلیا تے اس آکھیا، "تینوں کیہڑی شے اندر نہیں آن دیندی پئی ہے باہر؟ کوئی پھدی گیا ہے اندر مسیت وچ؟" اس آکھیا، "کوئی نہیں فرق ایڈا، مینوں کوئی اندروں باہر نہ پیا جان دیندا، جویں تینوں کوئی باہروں اندر نہ پیا آن دیندا۔" ایہہ فیر آپو اپنیاں جنڈیاں ہوندیاں نا، آپو اپنی تعلق ہوندا ہے، آپو اپنا واسطہ ہوندا ہے۔ او شیطان دی قید وچ بندہ، او جال وچ جیہڑا حی علی الصلاۃ دی آواز سن کے وی شودے توں اندر نہیں نا ویتا، او پکڑیا ہے۔ او جے پکڑے چ اوندے تے سایہ ہے۔ اے پیر دسدے نا بندے نوں بھئی فلانیا تینوں باطنی سایہ ہے تے فلانیا تینوں ظاہری سایہ ہے۔ انہاں دے سائے دا مینوں کوئی نہیں پتا او کی فراڈ ماردے۔ لیکن جیہڑا بندہ حی علی الصلاۃ سن کے مسجد دے باہر کھلوتا رہندا ہے، اندر نہیں سی ویندا، اوہنوں پک کر ہونا چاہیدا ہے بھئی میرے اتے ابلیس دا سایہ ہے۔ ہاں جی، اوندے اتے سایہ ہے تے ہٹا سکدا ہووے تے ہٹا لے، اوہدا طریقہ ہی ہے، وضو کرے تے اندر آ جائے۔ ہن آپے ہٹ گیا۔ او بندہ نماز پڑھ کے نکلیا، اگے او باہر کھلوتا سی۔ اس آکھیا، "کدے گیا ہے؟" اس آکھیا، "نماز پڑھی ہے۔" اس آکھیا، "تے ایندا فائدہ کی؟" اس آکھیا، "فائدہ کی؟ نماز جو ہن فائدہ کی ہونا؟" اس آکھیا، "اراں آ۔" اگے دکان تے اک مائی بیٹھی ہے۔ اس آکھیا، "ایس بڈھڑی نال آکھ بھئی جیہڑیاں میں پڑھیاں نا 12 رکعتاں ظہر دیاں، ایندے وچوں دو نفل لے لا، مینوں اتھوں دو گاجراں دے۔" اس آکھیا، "مائیے، دو نفل لے کے دو گاجراں نہیں دیندی؟" اس آکھیا، "پتر، میں تے انج کوئی نہیں دینی، نہیں دیندیاں۔" اس آکھیا، "لے آ تیری نماز ای، جیندے نال ڈھیندیاں دو گاجراں وی نہیں۔" اوندا کم ہی ہے۔ جیہڑا ایہو جیہاں گلاں کردا ہے، اوہدی ڈیوٹی ہے، او صحیح کردا پیا، اپنے لو کرے، اوہدی ڈیوٹی ہے۔ اس آکھیا، "لے آ ای تیری نماز۔" بندہ سوچی پے گیا، بھئی یار، ایہہ عجیب گل ہے، بھئی میں نماز اللہ دی پڑھی ہے تے میں ڈھیتیاں دو گاجراں وی نہیں، مڑ ایہہ نماز کی ہے؟ ایہہ گل اس کیتی تے فیر اللہ پاک اپنے بندیاں دی ڈیوٹی لاندا ہے کہ بھٹکن آلیاں نوں سدھا راہ دسو، ادع الی سبیل ربک بالحکمۃ والموعظۃ الحسنۃ۔ او جناب درویش اک ملیا، اس آکھیا، "بھئی کس پریشانی چ؟" اس آکھیا، "پریشانی کیہڑی ہے؟ ایس بڈھڑی نوں میں آکھیا، میرے کولوں دو نفل لے لا تے اتھوں دو گاجراں دے، تے اس آکھیا، کوئی نہیں دینیاں، تے میں سوچی پیا بھئی ایڈی کم قیمت نے۔" انہاں فرمایا، "بھئی ایہہ اک میرے کولوں پتھر لے، اس مائی نال آکھیں دے بدلے چ گاجراں دے۔" او لگا گیا، اس آکھیا، "با بڈھڑیے، آ پتھر لے لا، تے ہن تاں گاجراں the kilo دے۔" اس مائی آکھیا، "وے چھوہرا کملا تے نہیں، کدی توں نفل لے آؤنا ہے، کدی روڑے لے آؤنا ہے، پتھر میں پیسیاں نال دینیاں جے لینیاں نہیں تے۔ چل پراں باہر ہو۔" اس بابے آکھیا اوہنوں بھئی آ اراں۔ او اوہنوں لے کے تے صراف دی دکان تے گیا، جوہری دی دکان تے، جنہوں پتہ اب پتھر شے کی ہوندے نے۔ اس آکھیا، "ہن ایندے ال کر۔" اس آکھیا، "لے بھئی بیلیا، آ پتھر ہے تے ایندی قیمت کی دینا ہے؟" او جوہری انج کر کے ویکھیا، پتھر اصلی سی، ہیرا سی۔ اس تھلے رکھ کے آکھیا، "بھئی میری دکان وچ تے قیمت نہیں، پر جو کجھ اتھوں چا سکنا ہے چا لا تے مینوں چا دے۔" اس آکھیا، "لے بیلیا، پتھر میرا مینوں چا دے، مسئلہ تیرے کول اپڑ گیا۔" کی؟ اس آکھیا، جویں اس مائی نوں اس پتھر دی سیان کوئی نہیں، ایویں اس مائی نوں نفلاں دی وی قیمت دا اندازہ کوئی نہیں۔ جوہری اس نوں پتھر دا پتہ ہے، میرے خدا نوں تیرے نفلاں دی قیمت دا پتہ ہے۔ گل ساری سیان دی ہے۔ اس کملی نوں سیان کوئی نہیں بھئی جیہڑا میرے اگے اس رکھیا ہے روڑا نہیں۔ ساری گل سیان دی ہے نا بھائیا۔ جنوں سیان ہو جائے، اوندے واسطے پیر ہوندا ہے، جنوں سیان ہو جائے، اوہدا نبی ہوندا ہے، جیہدا سیان ہے، جس من لیا ہے، اوہدا خدا ہے، جس نہیں منیا، او رام رام کردے پھردے نے، روٹی کھاندے پھردے نے۔ گل ہے ساری بیلیا، تے تھوڑیاں جیہاں اکھاں کھولو۔ اس دور دے اندر سیان دی ضرورت ہے۔ جن سیان نہیں، او گاجراں والی مائی ہے۔ تے گاجراں آلیاں مائیاں ایتھے پنڈاں وچ بڑیاں لگیاں پھردیاں۔ ساری عمر گاجراں اگے رکھیاں، گاجراں ویچدے رہے، انہاں نوں سمجھ نہیں لگی کہ اصل تے نقل دی پہچان کر لئی۔ اللہ دے درویش حضور میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نیں، کچ وی منکا تے لعل وی منکا، تے اکو رنگ دوہاں دا، لکھ صرافاں مل پوائیے، تے فرق سیاں کوہاں دا۔ ایتھے وی اک گل میری یاد کر لو، اے بیلیو۔ بندے آہندے نیں، شعر کیوں پڑھدے ہو؟ کجھ سنجیدہ جیہڑے لوک نیں نا، سنجیدہ لوک، اوہ آہندے نیں، شعر کیوں پڑھدے ہو؟ جی سمجھ آ گئی کوئی؟ میں تہانوں گل سمجھاؤں گا بچے، تہانوں سمجھ آ جانی۔ میں کیوں پڑھنا، میں دس رہیا۔ تسی بازار جاندے ہو، بازار جاندے ہو، امروداں والے امرود رکھے ہوندے نیں۔ ہن ہوندے امرود نیں، اوہ آہندا اے مکھن دے پیڑے نیں۔ جی سمجھ آ گئی کوئی نہ؟ قصائی دی دکان تے جاؤ تے اوہ گوشت اگے رکھدا اے تے آہندا اے کچی گری۔ جی سمجھ آ گئی اے کوئی؟ بندہ ریڑھی تے انار پیا ویچے تے اوہ انار ویچن لگا آکھے، خون دیاں بوتلاں، خون دیاں بوتلاں۔ میں آکھیا، ایہہ بندہ کی کردا اے؟ اوہدے کول انار، اوہ آکھے، خون دیاں بوتلاں، خون۔ میں ویکھیا بھئی ایہہ بندہ کی کر رہیا اے؟ میں متوجہ ہویا تے ویکھیا اوہ انار ویچ رہیا اے۔ اوہدا مقصد ایہہ سی بھئی انار نہیں، ایہدے وچ جیہڑا چیز اے اوہ کھاؤ گے تے خون پیدا ہووے گا۔ تے یعنی اوہ ایڈی دور جا کے اپنے چیز دی اپنی طرف مائل بندیاں نوں کر رہیا سی۔ بھائیا، جیہدی ریڑھی تے امرود نیں، اوہ آہندا اے مکھن دے پیڑے نیں۔ جی سمجھ آ رہی کوئی؟ جیہدے کول انار نیں، اوہ آہندا اے خون دیاں بوتلاں نیں۔ اوہ اپنی طرف متوجہ کرنا چاہندا اے۔ جیہدے کول دین دا اصلی تے کھرا سودا اے نا، اوہ آواز دیوے جے دے سکدا اے، تے جس طریق نال وی بندیاں نوں اراں سد سکدا اے، اوہ سدے۔ کیونکہ اللہ قرآن وچ فرماندے نیں، ادع إلی سبیل ربک بالحکمۃ والموعظۃ الحسنۃ، جس ونڈ نال سدیندا ای، قولوا للناس حسنا، کسے چنگے طریقے نال بندیاں نوں اراں بلا، قولوا قولا سدیدا، سوہنی گل کر تے بندیاں نوں نبی دے دین دے نیڑے کر۔ جس ونڈ نال کوئی راضی ہوندا اے بیلیا، اسی تے اس ونڈ نال کرنا چاہنے آں کہ حضور دی دین دی گل سمجھ لو۔ اوئے حضور دے دین دی گل سمجھو، سانوں شوق کوئی نہیں بس اسی زور لا لا کے تے تہانوں شعر سنائیے۔ اسی تے آہنے آں کسے ونڈ نال وی سوہنے نبی دی گل تہاڈے کناں دے راہیں دل وچ اتر جائے۔ گل مقصد اے، گل اتارنا۔ کجھ گلاں وچ کڑویاں ہو جاندیاں نیں تے بندیاں نوں درد ہوندی اے، تے ایہہ مڑا شعر پڑھ کے دسی۔ کوئی نہیں گل، کیونکہ انہاں نوں درد ہوندی اے کہ انج دی گل کیوں کیتی، مار چھڈیا اے۔ جی سمجھ آ گئی کوئی نہ؟ عزیزو، آؤ موضوع دی طرف پلٹیے۔ پہچان اور معرفت، ایہہ ضروری اے اج دے دور دے ہر مسلمان واسطے کہ اوہ پہچان حاصل کرے، اکھیں والا جو اے پہچان کرے۔ میں حیران ہونا، جٹاں نوں مجھی دی سیان اے، جٹاں نوں بکری دی سیان اے، جٹاں نوں گنے دی سیان اے، کنک دی، مونجی دی سیان اے، سپر ایری دی، 86، 85 دی جٹ نوں سیان اے۔ نہیں سیان تے جٹ نوں ایہہ کوئی نہیں سیان کہ پیر کیویں دا ہوندا اے۔ مینوں نہیں پتا، میں کم علمی دا اعتراف کرنا، میری تلی تے تسی ایری، سپر، 86، 85 رکھو چا، میں نہیں پہچان کر سکنا بھئی ایہہ کی اے۔ میں اپنی کم علمی دا اعتراف کر رہیا، میں انہاں وچوں پہچان نہیں کر سکدا کہ ایہہ کی اے۔ میں ہن کی کرنا اے؟ میں آپے نہیں فیصلہ کرنا، میں کسے پہچان والے نوں آکھنا اے، دسے نا ایتھوں سپر کیہڑی اے۔ جی توجہ ہے کہ کوئی نہ؟ ایتھے ایری کیہڑی اے تے ایتھے سپر کیہڑی اے، مینوں دسیں۔ جے اس آکھنا نا آہ سپر اے، تے میں من لینا اے، کیونکہ مینوں پتہ اے ایہہ جمدی دے کول آ۔ ایہنوں میرے نالوں سیان زیادہ اے۔ بھائیا، جیویں مونجی سپر دی سیان ہونی چاہیدی اے، ایویں پیر وی سپر دی سیان ہونی چاہیدی اے۔ پیر وی اوہی چلنی بیلیا جیہڑا سپر ہویا، اے ایری چھڈ دے۔ غیر متحرک، جہلاء اور نبی پاک سرکار دے دین دا نقصان کرن والے پیراں توں سنیو جان چھڑا لیو، تہاڈی بڑی مہربانی۔ توجہ ہے؟ فصل گڈی ہے ہن جٹاں کنک دی، وچ لیلی پاپڑا اگ پیا ہے نا، اگ پیا ہے نا۔ اسی گڈیا کوئی نہیں، اگ پیا ہے۔ ہن ساڈا کم اینوں تلف کریے۔ بھائیو، آ جیہڑے پیشہ ور نعت خواں نے، سنیاں چ اگ پئے نے۔ پیشہ ور نعت خواں سنیاں چ اگ پئے نے، سانوں انہاں دی وی ضرورت۔ اپنے پنڈ والے نعت خواں توں نعت سن لئی، پنڈیوں سد لیا تے سن لئی۔ آ جیہڑا 70-70 ہزار دے کے تسی پیشہ ور نعت خواں لیاؤندے ہو، ایہہ سنیاں چ اگ پئے نے، بگھاٹ۔ سمجھ آئی ہے کوئی نہ؟ ایہہ مہربانی کرو تے انہاں توں وی ساڈی جان، سانوں انہاں دی کوئی ضرورت نہیں، کیونکہ ایہہ ساڈے مسلک دا نقصان کردے نے، فائدہ۔ میرے بیٹے، سمجھ آ رہی ہے بات؟ ایہہ پہچان کرو نا سوہنیو، تہانوں پہچان ہونی چاہیے، پہچان کرو۔ جنہاں پہچان کر لئی، انہاں دا کم سارا آسان ہو جانا۔ اس گل دی پہچان کرو کہ اصلی کون ہے تے نقلی کون ہے۔ پیر کیویں دا ہوندا ہے، ایندی پہچان کیوں نہیں کردے تسی؟ میں حیران ہاں، تسی جتی لینی ہووے تے سیان کردے ہو۔ جس مہینے دو کرنے تے تروڑ کے پراں مارنی ہے، تے مڑ اس گل دی کیوں نہ سیان کردے جس حشر وچ وی تہاڈے نال ہونا ہے؟ مرشد نال تے تساں حشر نوں وی کھلونا ہے، قبر وچ وی تہانوں، حشر وچ وی کم آؤنا ہے تہاڈا تعلق۔ تے تسی سیان کیوں نہ کردے؟ تسی کیوں نہ سیان کردے جس لے ووٹ دیندے ہو کہ انہاں وچ نبی دا نوکر کیہڑا ہے تے نبی دا منکر کیہڑا ہے؟ سیان کیوں نہ کردے؟ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ نعرہ رسالت۔ او بچیو، سمجھ آئی ہے کوئی؟ اس دی سیان کرو، کوڑے کون نے تے سچے کون نے، میرا پتر، اس گل دی سیان کرو۔ مینوں دسو، میں اکثر بندیاں نوں آہندا رہنا بھئی، جس لے ساڈا کوئی بندہ فوت ہو جاندا ہے نا، اوہلے سیاسی اتے آؤندے نے، سیاسی بندے۔ کدی کسے سیاسی بندے نوں وضو کردیاں وی ویکھیا ہے؟ لوہے دے وضو والے سیاسی بندے، جیہڑا نہ ٹٹے اوہ لوہے دا ہوندا ہے نا، لوہے دے وضو والے پکے درویش جنہاں دا ٹٹیا ہی کدی نہیں۔ کوئی ٹٹنا تاں ہوندا ہے جے کریے تے۔ جے سمجھ آئی کوئی؟ سنے بوٹاں جنازے پڑھن والے جس لے آ کے کھلوندے نے، انہاں نوں آکھیا کرو، بھئی چوہدری صاحب، وزیر صاحب، ایم این اے صاحب، ایم پی اے صاحب، اگر مہربانی کر کے آئے ہو، آ قبر وچ فرشتیاں تے اک فون کیتی جاؤ۔ انہاں آکھنا، کس دا؟ او یار، آ بندہ تہاڈی پارٹی دا، ذرا ہتھ ہولا کرے۔ ساری عمر ہانگرے ماردا رہیا تہاڈے ناں دے، آوے ہی آوے، آوے ہی آوے۔ تے ہن انہاں نوں آکھو، ہن تہاڈے کول آیا ہے، ذرا ہتھ ہولا کریا ہے۔ انہاں کی آکھنا ہے؟ انہاں آکھنا، کملے ہو گئے ہو؟ نہیں جی، کملے تاں کوئی نہیں ہوئے، تہاڈے نعرے ماردا رہیا۔ توں نہ کوزا کیا ہوئے، توں اگاں ساڈا کم ہی نہیں ہے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ ایہو گل آ نا، سیان کر۔ انہاں نال کیوں تعلق بنایا ای جیہڑے ایتھے تک مجبور نے بھئی انج چونڈی نال مٹی سٹدے نے۔ نفیس ہوندے نا ذرا، چونڈی نال انج کر کے۔ ہتھ ساڈے تے ساری مٹی نہ لگ جائے۔ چونڈی نال مٹی سٹدے نیں تے کدی کسے سیاسی بندے نوں اپنے کارکن دی قبر تے جاندیاں وی ویکھیا ہے؟ او ساری عمر سانوں ووٹ دتے نے تے اج آئے آں قبرستان، ذرا فاتحہ پڑھی جائیے۔ قبر دے اتے کوئی نوں آؤندے تے جیندا اسی نعرہ مارنے آں، او قبر دے اندر آؤندے نے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے حضرات کہ کوئی نہ؟ میں کوئی سیاسی عزائم نہیں رکھدا۔ میں سیاسی عزائم نہیں رکھدا۔ میں ایہہ بعض بچیاں نوں ابہام ہوندا ہے بھئی شاہ جی ہوری ووٹاں تے کھلونا ہے۔ میں اگے کھلوتا ہویا، ہن نواں تے میں تاں کھلوواں جے میں اگے نہ کھلوتا ہوواں تے۔ میں اگے نبی پاک سرکار دے دین دا چوکیدار بن کے کھلوتا ہویا۔ ہن نویں سیٹ دی مینوں تے لوڑ کوئی نہ۔ جنوں لوڑ ہووے او اس پاسے آوے تے ڈھونڈے عزت یا جو کرنا، بندے عزت واسطے ہی کردے نا۔ تے میں جیہڑی اگے سرکار دتی اے، اوہ اگے وی میرے کول بڑی اے۔ ڈھونڈدا اوہ شے ای اے بندہ جیہڑی اگے کول نہ ہووے۔ میں اگے ای بہت زیادہ دتی نیں، میں نویں ڈھونڈن دی ضرورت کوئی نہیں۔ اوہ وی اس گندے پاسوں میں لینا نہیں چاہندا۔ میں ایہہ ضرور آہنا بئی جیہڑا یا رسول اللہ آکھن والا اے تے یا رسول اللہ دا منکر اے، جانن والے تے نہ جانن والے برابر نہیں ہوندے، سیان تے کریا کرو جی۔ کوئی سمجھ آئی اے کوئی نہ؟ عزیزا، جدوں اساں قبر وچ جانا اے، اساں حشر وچ جانا اے، بندے آہندے نیں، آپو اپنی قبر وچ جانا اے، قبر ساریاں دی آپو اپنی اے۔ میں کہیا جی، قبر تے آپو اپنی اے، حشر دا پڑ اکو اے۔ اس گل تے کوئی نہ غور کیتا۔ پر قبر وچ تے چلو وکھریاں وکھریاں ہونا اے تے حشر وچ وی وکھریاں ہونا اے۔ حشر اکو ای ہونا اے تے ساریاں اکو تھاں تے ہونا اے تے سائیاں دے اگے کھلونا اے۔ اس لے سائیاں کھوٹے تے کھرے دی سیان کرنی اے، بئی توں دس کھاں توں کی کردا رہیا ایں تے توں دس توں کی کردا رہیا ایں۔ اللہ اکبر کبیرا۔ اے عزیزا، درس پیا دینا واں تینوں، یاد کر لے۔ نہ رشتے ضروری نیں، نہ یار ضروری نیں، نہ رشتے ضروری نیں، نہ یار ضروری نیں، دن حشر دے بخشش لئی سرکار ضروری۔ سبحان اللہ۔ نیں، دن حشر دے بخشش لئی سرکار ضروری۔ کاش تسی جان لو، کاش تسی جان لو کہ انہاں بندیاں تہاڈے کم کوئی نہیں آؤنا۔ جس دا لٹن دا موڈ ہوندا اے، اوہ سیاست وچ آؤندا اے۔ جس لٹنا ہوندا اے ملک نوں، عوام نوں، قوم نوں، اوہ سیاست وچ آ جاندا اے اور اوہ سیاست ایز اے بزنس کردا اے اور قوم دا خون پسینہ چوس رہے۔ ہائے، اقبال فرماندے نیں کہ جیہڑا ایہہ جمہوریت اے، فرماندے نیں کہ جمہوریت ایک طرز حکومت ہے جس میں بندوں کو گنا کرتے ہیں، تولا نہیں کرتے۔ ایہدے وچ بندے دا وزن کوئی نہیں، گنتی ہوندی اے، جیویں بھیڈاں دی ہوندی اے۔ عالم دین دا تے چرواہے دا ووٹ برابر اے۔ عالم دین دا تے چرواہے دا ووٹ، دوواں دے ووٹ دی اکو حیثیت اے، کوئی ایہدے وچ تول نہیں۔ اسلام تولدا اے۔ اسلام بندے گندا نہیں، اسلام بندیاں نوں تولدا اے۔ جمہوریت بندہ تولدی نہیں، جمہوریت بندے گندی اے۔ بس اسلام وچ تے جمہوریت وچ ایہی فرق اے۔ اسلام بندے دا تول کردا اے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ اسلام تولدا اے۔ تے عزیزا، جدوں تولیا ای نا، مڑ چرواہاں بھاریاں نہیں لاہنا۔ هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، مڑ نبی دیاں نوکراں ای بھاریاں لاہنا اے۔ توجہ ہے کہ نہ؟ جنہاں نوں قل شریف سدھا نہیں آؤندا، اوہ مڑ بھارے کیویں ہو سکدے؟ ہاں جی، سدھا قل بندیاں نوں، جیہڑے ساڈی پارلیمنٹ وچ بہہ کے قانون بنیندے نیں، انہاں نوں قل شریف نہیں آؤندا۔ مسیتے بیٹھے ہو، سوچ کے دسو تہاڈے راہبر کیسے؟ جنہاں نوں قل سدھا نہیں آؤندا، قل شریف جیہڑا بچے نوں نہیں آؤندا، جیہڑا مسیتے قاری صاحب کول 2 دن پڑھ جائے، اوہنوں قل شریف آ جاندا۔ تے مڑ انہاں رانے سرا اوہنوں، وزیر نوں آکھیا، مڑ پڑھ لا، مڑ نہیں آیا۔ انہاں آکھیا، مڑ پڑھ لا، مڑ وی نہیں آیا۔ آخری اس آکھیا، میں پڑھدا ای نہیں۔ ہائے، میں صدقے جاواں اس قوم توں جنہاں اپنے لیڈر چنے۔ عزیزان ذی وقار، اک دن دنیا چھڈنی وی ہے، اک دن دنیا چھوڑ کے حشر وچ حضور دے سامنے پیش ہونا اے۔ تے شاعر کہندا اے، نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی، اے آمنہ گل حشر نوں تیرے لال تے مکنی۔ سبحان اللہ۔ اے آمنہ گل حشر نوں تیرے لال تے مکنی۔ اے آمنہ گل حشر۔ وی فکر کریا کرو نا، بس مرنا وی ہے تے قبر وچ جانا ہے، قبر وچ جانا ہے، حشر وچ پیش ہونا ہے۔ اسی حضور دے کنا آکھے لگنے آں، نبی دے نعرے کنے مارنے آں، حضور دا ناں کنی واری دیہاڑی چ لینے آں، تے اسی سیاستداناں نال کنی وفاداری کرنے آں۔ میں تے تہانوں اکو گل آہنا، جیہڑا صدیق اکبر دا منکر ہے، جلے اوہنوں تسی ووٹ دیندے ہو، پتہ نہیں کیویں دے جاندے ہو۔ جیہڑا میرے پاک نبی دے دین دا منکر ہے، پتہ نہیں مولا علی دے منکر نوں تسی کیویں ووٹ دے جاندے ہو۔ بھئی تہاڈیاں مرضیاں نے۔ عزیزانِ محترم، یاد رکھ لو، جنہاں غلط بندے نوں ووٹ دتا، انہاں وی حشر والے دن اس گل دا جواب دینا ہے۔ کیونکہ اللہ قرآن وچ فرماندے نے، تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان۔ او برائی چھڈ کے، برائی دے کماں وچ کسے نال معاونت نہ کرو، معاونت کرنی ہے تے نیکی دے کماں وچ معاونت کرو۔ عزیزانِ محترم، میرے سنگیو، میرے ساتھیو، پہچان کرو۔ اہل سنت دا سب توں اہم مسئلہ اس وقت ایہہ ہے کہ حق اور باطل دی پہچان کرو، اپنے تے بیگانے دی پہچان کرو کہ اسی کون ہاں اور سانوں کون نقصان دے رہیا ہے اور سانوں کون نفع دے رہیا ہے۔ جیہڑا بندہ آہندا ہے پیراں نوں لوگ مشکل کشا سمجھدے نے، ولیاں نوں مشکل کشا سمجھدے نے، انہاں دے ولیاں نوں آپ مشکل بنی کھڑی۔ جلدی جلدی ڈھیر ساریاں گلاں کرنیاں سنگیاں نال۔ بچو، بھائیو، جیہڑا آدمی نبی پاک سرکار دی سنت اپنے چہرے تے سجائے، اوہدے اتے حضور راضی ہون گے۔ جی توجہ ہے؟ اور مڑ جیہڑا جوانی چ سجائے، اوہدے تے کیا کہنے؟ جوان وی ہووے تے چہرہ حضور دی سنت نال سجیا ہووے۔ باہلی وڈی نہیں وی رکھنی تے حاجی صفدر جڈی تے رکھو۔ ایڈی ایڈی رکھ لو، مہربانی کرو، سوہنی لگدی ہے۔ کوشش کرسو، اس بارے سوچو تے۔ میں بچیاں the nature ویہندا پیا۔ میرے بچے جاندے نے شہر پنڈی بھٹیاں یا کسے وی شہر وچ، اوتھے اگے نا کافراں دیاں فوٹوآں لگیاں ہوندیاں نے بیوٹی پارلر وچ، حمام وچ۔ اوہ حمام والا میرے بچے توں پچھدا ہے، نوجوان، توں انہاں چوں کیہدے ورگا منہ بنوانا ای؟ اوہ اک ول اشارہ کر کے آہندا ہے، ایہدے ورگا بنا، تے اوہ میرے نوجوان دا منہ اس کافر دے منہ ورگا بنا چھڈدا ہے۔ میرے بچو، میرے عزیزو، اسی کلمہ حضور دا پڑھیا ہے، انگریزاں دا نہیں پڑھیا۔ انگریزی تہذیب توں ایڈے متاثر نہ ہووو۔ مسلمان نوں حضور نے فرمایا، داڑھی ودھاؤ تے مچھاں نوں گھٹاؤ، لباں پست کرو اور داڑھی نوں بڑھاؤ۔ تو کم از کم اتنا خیال تے کرو نا، تسی دیندار بندے ہو بھئی، حضور دی سنت چہرے اتے تھوڑی جیہی ودھاؤ تے سہی۔ اچھا، بندے بڑے عجیب نے، اوہ آہندے نے جی، بندہ وڈیرا ہو جاندا ہے۔ ایہدا مطلب داڑھی سفر زندگی دے تیز کردی ہے۔ عزیزو، سب توں وڈی مثال حضور نے، اگر چہرے تے سجدی نہ ہوندی تے اللہ اپنے حبیب دے چہرے نوں کدی داڑھی نال نہ سجاندا۔ میرے آقا علیہ السلام دے چہرے تے داڑھی مبارک سجی ہوئی ہے۔ تسی نبی پاک سرکار دی سنت تے عمل نہیں کر سکدے؟ اور میں روز ایہہ بندیاں نال آہنا بھئی جیہڑے نوجوان نیں اوہ تے کہہ سکدے نوجوان بندے، بس ساڈا اجے ویاہ ہون والا اے۔ جیہڑے بزرگ 70 سالاں دے، 60 دے ہوئے بیٹھے نیں، انہاں دا کی ارادہ اے؟ جی، سمجھ آ رہی کوئی؟ بڈھڑیاں نوں چھڈ دیو، جنہاں 70 سال وچ توفیق نہیں جنہاں نوں ہوئی، انہاں شدیاں پتہ نہیں ہن کے کرنا اے۔ میرے بھائیو، مینوں نوجوان بچے دسو، تسی نبی سوہنے دی سنت تے عمل کرن دا ارادہ کردے ہو یا نہیں کردے؟ روز جو تقریراں میں وی کرنا، تسی کوئی عملی قدم وی تے اٹھائیے نا۔ میں تقریراں کرنا، تسی سندے ہو، عمل کریے، عملی قدم اٹھائیے۔ جیہڑا بندہ نبی علیہ الصلوٰۃ والسلام دی سنت تے عمل دا ارادہ رکھدا اے، اوہ اپنے ذہن وچ نیت بنا لوے کہ میں اج ہی صفے جڈی داڑھی رکھنی اے۔ اگاں ہن اللہ وڈی رکھن دی وی توفیق چا دیسی۔ حاجی صاحب، ہن دو دن ایڈی رکھی، بندیاں ویکھنا اے۔ اوہ نویں اوہ آکھن جی، تساں تے اودے کیتا، تے حاجی صاحب تے بالکل اگاں کر چھڑیا کم۔ جی سمجھ آئی کوئی نہ گل؟ سوہنیو، ایہہ میرے سوہنے محبوب دی سنت اے۔ تے ساڈے بندیاں نوں ایہہ ہو سکدا اے کہ کوئی بندہ ایہہ تہانوں آکھے کہ اے مولوی، تے پریشان نہ ہویا جے، ایہہ جملہ وی لکھی جانا اے کہ اساں ایہہ گل سنی اے حضور پچھے۔ جیہڑا تہانوں آکھے او صوفی، او مولوی، پریشان نہ ہویا جے۔ داڑھی نال بندے دا حسن ودھ ویندا اے۔ بندہ اگے نالوں سوہنا ہو جاندا اے جدوں رسول اللہ دی سنت چہرے تے سجا لیندا اے۔ میرے بھرا کوشش کرسن دے، میرے بچے کوشش کرن گے کہ نہیں؟ جنہاں کرنی اے نا کوشش، اس لئی ہن میں اٹھاں، مینوں مل کے تے اک واری اپنا منہ وکھائی جاوے آئے۔ میری دل خوش ہو جائے کہ انہاں بچیاں نے ایہہ کوشش کیتی اے کہ اسی حضور دی سنت اپنے چہرے تے سجا لینی۔ بھائیو اور عزیزو، میرے ساتھیو، ہو سکدا اے لوک تہاڈے نال آکھن، "اوئے مولوی"، کیونکہ ساڈے بندیاں دی عادت اے، چوک وچ کھلو کے منڈا موبائل تے گانے لائی بیٹھا ہووے، بندے کولوں لنگھ جاندے نیں تے کوئی پچھے تے اوہ آہندے نیں، اس عمر وچ ایہو جیہے کم بندے کردے رہندے۔ اوہ بچہ ای اگر آ کے اس مسجد وچ اذان پڑھے تے بابے بیٹھک وچ حقہ پھد کے آہندے نیں، خیر ہووے، آ چھور بانگاں بڑیاں دیندا اے۔ یعنی ایہہ قابل تشویش بات ہوندی اے کہ کوئی منڈا اذان پڑھن لگ پیا اے۔ ایہہ بابیاں دی نظر وچ قابل تشویش بات اے، اور اگر اوہ گانے پڑھدا اے تے ایہہ فیر نارمل لائف اے، انج بچے کردے رہندے نیں۔ ایہہ دین دی کمزوری دی نشانی اے۔ بھائیو، جس بندے دی آواز اچھی ہووے، اوہنوں چاہیدا اے اذان پڑھے۔ جیہدی آواز سوہنی ہو، اذان پڑھیا کرو، تکبیر پڑھیا کرو۔ اگر بندے دو چار وی ہووو تے اک اگے کھلو کے پچھے دوجے رل کے نماز جماعت نال پڑھیا کرو، جماعت کرایا کرو، جماعت نال نماز پڑھیا کرو۔ أقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين۔ واركعوا مع الراكعين دا مطلب اے کہ اکٹھے نماز پڑھو، جماعت دا ثواب زیادہ ہوندا اے۔ عزیزو، سمجھ آ رہی اے کوئی نہ؟ جے کوئی گلاں کرے بابا تے پریشان نہ ہویا کرو۔ کیونکہ سیانے کہہ گئے نیں، جے کر یار دے نام دا ملے مہنا، جھولی پا لئیے تھلے سٹیے نہ۔ جے کر یار دے نام دی ایہہ ملے سولی، جھوٹا لے لئیے پچھاں ہٹیے نہ۔ سبحان اللہ۔ اور اس توں پریشان نہیں ہونا چاہیدا بھئی جی ہن سانوں ایہہ کی آہندے نیں۔ ایہہ چھڈ دے، ہو سکدا اے توں اک حضور دی سنت تے عمل کر لیا تے سائیں ایہدے اُتے ای تیرا بیڑا پار فرما دے۔ اس اک گل تے وی سائیں بیڑا پار کرنا چاہن تاں انہاں اگے کیہڑا کمال اے؟ بھئی توں ساڈے نام تے گل سنی آئی، آ ایسے دا صدقہ تیرا بیڑا پار کر چھڑیے۔ عزیزانِ ذی وقار، حضور سلطان العارفین سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ، آپ سرکار فرماندے نیں، جے کوئی سٹے گدڑ کوڑا تے وانگ اروڑی سہیے ہو۔ تسی کی سمجھدے ہو، ساڈے نال بندے کوئی نہیں گلاں کردے؟ کوئی آہندا اے 70 لکھ the fraud ہویا اے، 70 لکھ the fraud ہو گیا اے۔ کوئی آہندا اے، سنیا جی الیکشن تے کھلوو، سنیا جی بڑے پیسے دتے نیں تہانوں۔ سمجھ آئی اے کوئی نہ گل؟ ہاں، کی کی سننے آں اسی۔ کجھ تے ایہو جیہا وی سننے آں جیہڑا تہانوں دسن والا ای نہیں، لیکن اسی سندے رہنے آں، ہلے کدی نہیں۔ کیونکہ ہنیریاں آندیاں نیں تے جیہڑے درختاں دے پیر مضبوط ہوندے نیں، اوہ اپنی جگہ کدی نہیں چھڈدے، اوہ اپنی جگہ تے ڈٹ کے کھڑے رہندے نیں۔ بھا ہنیریاں چلدیاں تے چلدیاں نا۔ پیر مضبوط ہون تے بندے نوں ہلن دی کیہڑی ضرورت ہوندی؟ جتنیاں گلاں سننے آں، اوہ ساڈے کھاتے وچ لکھیندیاں نیں کہ انہاں دین واسطے اتنیاں گلاں سنیاں نیں۔ ہاں عزیزو، ایہہ اعزاز ہوندا اے کسے وی نوکر واسطے کہ انہاں دے مالکاں دے پیار وچ لوگ انہوں گلاں کرن۔ ایہہ نوکر واسطے اعزاز ہوندا اے کہ مالکاں نال ایہدا پیار اینا اے کہ انہاں دا نوکر سمجھ کے بندے انہاں نال گلاں کردے۔ عزیزو، ایہدے واسطے تیار رہیا کرو۔ کوئی جویں مرضی گلاں پیا کرے، تہاڈی اکو ای گل ہونی چاہیدی، بس سوہنیا جویں توں راضی ہوویں۔ گل تے کہ حضور نوں راضی کرنا اے، ساری گل حضور دی اے۔ باقی دنیا اگر حضور دی وجہ توں ساڈے نال گلاں کردی تاں انہاں نوں کرن دیو۔ ابلیس اندر بہہ کے گلاں کنیاں کر چھڈدا اے، اوئے مولوی داڑھی نہ رکھیں، اوئے بلیا داڑھی نہ رکھیں، اوئے اجے تیری کیہڑی عمر اے داڑھی رکھن والی؟ ہائے، ہائے، ہائے۔ اجے تیری کیہڑی عمر اے داڑھی رکھن والی؟ بھلا نیکی دی وی کوئی عمر ہوندی اے؟ میں ایسے بدبخت ماں باپ وی دنیا تے ویکھے نیں جنہاں دی اولاد داڑھی رکھی اے تے ماواں آہندیاں نیں کیوں رکھی آ؟ ہاں، لیکن لا طاعۃ لمخلوق فی معصیۃ الخالق۔ رب رنج نہیں ہونا چاہیدا تے نہ رب دا حبیب ہونا چاہیدا اے۔ ماں پیو وی حضور تے اللہ دی وجہ توں رنج ہوندے ہون تے اللہ فرماندا اے کر دے۔ اگر اک پاسے حضور ہون، اک پاسے ماں باپ ہون، تے ماں باپ چھڈ دے، حضور نوں نہیں چھڈنا۔ عزیزانِ ذی وقار، اس دی وی وجہ دس چھڈنا، ایہدی وی وجہ دس چھڈنا، بھئی کیوں انج پیا آہنا؟ اس توں انج پیا آہنا بھئی قیامت والے دن ساڈی بانہہ ماں پیو نہیں پھدنی۔ قرآن آہندا اے، یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ۔ ماں پیو تاں اودوں چھڈ کے نس جانا اے۔ انہاں نوں اپنی اپنی پئی ہونی اے، لیکن مدینے والیا، اودوں تیری بانہہ پھڑنی اے، مڑ لجپالی انہاں کرنی اے۔ توجہ ہے کہ کوئی نہ گل تے؟ صحابی حضور دی خدمت وچ حاضر ہوئے، بس تقریر ختم کرن لگا۔ حضور دی خدمت وچ صحابی حاضر ہوئے، بہہ گئے تے پریشان۔ حضور فرماندے نیں کہ کیوں غمگین ایں؟ کی پرابلم اے؟ صحابی عرض کردا اے، جی اک گل سوچی اے، ذرا غور فرماؤ، اک گل سوچی اے تے پریشان آں۔ حضور فرماندے نیں، کی؟ عرض کردا اے، سوہنیا، تساں جدوں جنت وچ جانا اے تے تہاڈی جنت وی تے مڑ تہاڈی اچی ہونی اے۔ انت اعلیٰ درجۃ فی النبیین، تساں نبیاں وچ وی اچے درجے والے ہو۔ آقا، تے اسی مڑ نوکر ہاں، ساڈی درجہ وی نکا ہونا اے، لہذا ساڈی جنت ہور ہونی اے تے تہاڈی جنت ہور ہونی اے۔ تے حضور فرماندے نیں، ایہدے وچ پریشانی کی اے؟ سوہنیا، تہاڈے توں دور ہوئے تے بھاویں جنت وچ وی ہوئے، مزہ نہیں آئے گا۔ سوہنیا، دل نہیں لگنا۔ دنیا نوں ایہہ جنت وچ جان the problem, بھئی جنت وچ کدیں جائیے۔ جنہاں نوں پک کے اسی جانا اے، انہاں نوں ایہہ مسئلہ بنیا ہویا اے، سوہنیا، جے تہاڈے توں دور ہوئے تے بھاویں جنت وچ وی ہوئے۔ ہاں ہاں، جدوں ایہہ گل کیتی نا، تو اللہ فرمایا، جبریل جا قرآن سنا۔ اللہ دا قرآن لے کے جبریل آئے، اور اس آیت دی تفسیر وچ حدیث وی لکھی جیہڑی میں تہاڈے سامنے پیش کیتی، اور اگلا حصہ پڑھاں گا۔ اللہ دا قرآن لے کے جبریل آئے، سوہنیا، اللہ پیا فرماندا اے، فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ اللہ دے پاک حبیب فرماندے نیں، مبارک ہووی، المرء مع من أحب وأنت مع من أحببت۔ جنوں جیندے نال پیار ہویا، اوہدے نال ہووے گا۔ تینوں وی جیندے نال پیار اے، توں وی اوہدے نال ہوویں گا۔ سبحان اللہ، سبحان۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ فرماندن، جدوں اساں ایہہ حدیث سنی نا حضور کولوں کہ المرء مع من أحب، جنوں جیندے نال پیار ہویا اوہدے نال ہونا۔ تے آپ فرماندن، ما فرحنا بشيء فرحنا بقول النبي صلى الله عليه وسلم المرء مع من أحب۔ آپ فرماندن، کسے گل دی ایڈی خوشی نہیں ہوئی جنی ایہہ گل سن کے خوشی ہوئی کہ جیندے نال پیار ہویا اوہدے نال ہونا اے۔ اساں حضور نال وی پیار کرنے آں۔ حضرت انس فرماندن، اسی حضور نال وی پیار کرنے آں، ابو بکر تے عمر نال وی پیار کرنے آں، جتھے اوہناں ہونا اے، اساں اوہناں دے نال ہونا اے۔ توجہ ہے حضرات کہ نہ؟ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان کردے نیں، آپ فرماندے نیں، نبی علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا کہ جدوں قیامت دا دن ہوئے گا تو دو بندے ہون گے جنہاں وچوں اک اوتھے ہوئے گا جتھوں سورج چڑھدا ہے اور دوسرا اوتھے ہوئے گا جتھے سورج غروب ہوندا ہے، یعنی ایڈے دور فاصلے تے ہون گے۔ تے اللہ فرمائے گا، انہاں نوں اکٹھیاں کر دیو۔ لو أن عبدين تحابا في الله عز وجل واحد في المشرق وآخر في المغرب لجمع الله بينهما يوم القيامة۔ اللہ دے حبیب فرماندے نیں، دو بندیاں نوں اللہ اکٹھیاں کرے گا، کیونکہ اوہ اک دوسرے نال محبت کردے ہون گے۔ تو اللہ فرمائے گا، انہاں نوں اکٹھیاں کرو۔ جدوں اوہ اکٹھے ہو جان گے، دینی محبت جنہاں نوں ہووے گی، دینی محبت، جتھے جتھے ہون گے، اوتھے اکٹھیاں نال کر دیوے گا۔ اور اللہ فرمائے گا، هذا الذي كنت تحبه في، تہانوں اکٹھیاں اس واسطے کیتا ہے، تساں میری واسطے اک دوسرے نال محبت کردے ہو۔ اس واسطے جنہاں پیراں نال تسی محبت کرنی ہے، جنہاں درویشاں نال تسی محبت کرنی ہے، انہاں دے وی تساں نال ہونا ہے تے انہاں اگوں حضور دے نال ہونا ہے۔ گل ساری مڑ اوتھے ہی آ جانی ہے۔ گل ساری، گل ایتھے ہی ہے بھائیا کہ حشر والے دن ساری گل حضور تے ہی مکنی ہے۔ ایہہ ہی اصل گل ہے، ایہہ ہی گلاں دی گل ہے۔ 100 ہتھ رسا تے سرے تے گنڈھ، ایہہ ہی گل حضور تے مکنی ہے۔ اپنا کوئی تعلق حضور نال بنا، اپنا کوئی واسطہ حضور نال بنا، کیونکہ قیامت والے دن حضور دے نال کھلونا ای، کیونکہ جیہدے نال پیار ہویا۔ اس تناظر نال ایہہ گل وی سمجھ لو، جے جیہدے نال پیار ہویا اوہدے نال کھلونا ہے، تے مڑ پیار سوچ کے کریا ہے۔ انہاں نال نہ کریا جنہاں جہنم دی ہاویہ چ ہونا ہے تے متے نال انہاں دے سانوں وی سٹ چھڈن۔ میں پیار والیاں دے نال ہو جاؤ جناب۔ جی کوئی سمجھ آئی ہے کوئی نہ؟ بھئی جنہاں نال آئی لو you کردے آ، انہاں دے نال چلو۔ جے اوہ تے جہنم وچ نیں تے انہاں آکھنا، تسی وی ٹر چلو۔ سنیا نہ ہے حضور فرمایا جیہدے نال پیار ہویا اوہدے نال ہونا ہے۔ گواہ بناؤ اے فرشتیاں نوں کہ اسی حضور نال پیار کرنے۔ ساڈی محبت آمنہ دے لال نال ہے، ساڈا پیار مدینے دے تاجدار نال ہے۔ اسی حضور دے وفادار نوکر ہاں، اسی مدینے شریف والیاں دے نوکر ہاں، حضور دی پارٹی ہاں، حضور دی جماعت ہاں۔ اسی ہی اہل سنت و جماعت ہاں، ہور کسے نال ساڈا کوئی لین دین ہی نہیں۔ باقی دنیا دے تعلقات نیں جیویں تساں بنائے نیں، مینوں انہاں دی کوئی علم نہیں۔ مینوں صرف ایہہ علم ہے کہ جیہدا حضور نال تعلق مضبوط ہویا، اوہ دنیا تے وی کامیاب ہے، قبر وچ وی کامیاب ہے تے حشر وچ وی کامیاب ہے۔ حضور سلطان العارفین سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ۔ ہن کوئی سیان کرسو، کیونکہ میں گل مکاؤں ہاں، کوئی سیان دی کوشش کرسو کہ کوئی نہ؟ جی؟ مجھ لینی ہووے تے سیان کونوں کردے جٹ؟ چار بندے تسی مشورے لیندے ہو، مڑ جتھوں پچھوں ٹری ہووے، اوتھوں جا اسی پچھنے آں، بھئی پچھوں تیرے کولوں آئی اے، کیویں دی آ؟ اوہ آہندا ہے، بھئی مہینہ صحیح ملدی ہے تے پچھے ہٹ بھاری پے جاندی ہے، اسی آہنے آں مڑ پچھے دی بھیڑی ہے۔ توجہ ہے کہ کوئی نہ؟ جی بھائیو، ایہو ہی میں وی عرض پیا کرنا کہ خدا دا ناں ہے، مذہبی رہنماواں دی وی سیان کرو، پیراں دی وی سیان کرو، دین دی وی پہچان کرو، سچا دین کیہڑی جگہ تے ہے۔ حضور سلطان باہو دے انہاں لفظاں تے اج دی تبلیغ گفتگو دا اختتام۔ مینوں مل کے جاوے جنہاں داڑھی دی نیت کرنی ہے۔ نماز سارے پڑھن دی کوشش کریا تے جنہاں داڑھی رکھنی اوہ مینوں مل کے جان، میں دل خوش ہووے کہ چلو ہک بندہ تے منی بیٹھا ہے۔ تے ویسے میں تے آہنا سارے ہی رکھو، کیونکہ پتہ لگے جیہڑے نبی پاک سرکار دے دین دے منکر نیں، بھئی اسی جنہاں دین توں بندیاں نوں دور کرنا چاہندے آں، بندے سارے بھج بھج کے دین ول پئے جاندے۔ پاکستان وچ دو جماعتاں ہن بن جانیاں، اک اسلام پسند تے اک انگریز پسند۔ ہن دو طبقے ہونے نیں، اک اوہ جنہاں انگریزاں نوں پسند کرنا ہے، دوجے اوہ جنہاں حضور نوں پسند کرنا ہے۔ اک جماعت جیہڑی انگریزاں نوں پسند کرنی، انہاں دا ناں ہونا ہے لبرل، ملحد، لبرلزم، کہ جی اسی تے جی سارے ٹھیک نیں۔ دوجے ہونے جنہاں آکھنا بھئی نہ، صرف مدینے دے تاجدار دی نوکری دا ہوکا ہے، اساں محمدی آں۔ ہن دو نیں اور دوواں وچوں اک دا انتخاب کرنا پوے گا اس وقت دے مسلمان نوں۔ ہن وچلے سن والی گل کوئی نہیں، یا تہانوں سنگ ہونا پونا ہے یا موم ہونا پونا ہے۔ اک کم کرنا ہے تے بیلیو، گل اینی ہے، جنہاں چنگیاں نال رہنا ہے، ترنا اوہناں ہی ہے۔ لہذا ہن ایہہ گل آ گئی ہے، زمانہ اوتھے، پاکستان دا ماحول اوتھے آ گیا ہے کہ ہن بندیاں نوں فیصلہ کرنا پونا ہے کہ نبی نال ہو یا دوجیاں نال ہو۔ تے میرے خیال نال کلمہ پڑھن والے نوں اپنے اقوال و افعال اور اپنی صورت اور سیرت توں اس گل دا اظہار کرنا چاہیدا ہے، بس اسی محمدی آں۔ جی کو سمجھ آ گئی ہے کوئی نہ گل؟ عزیزانِ ذی وقار، سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نیں، جے کوئی سٹے کتڑ کوڑا تے وانگ اروڑی سہی اے، ہو جے کوئی کڈھے گالاں مہنے تے اس نوں جی جی کہیے۔ ہو گلا غلاماں ونڈی خاری تے اک یار دے پاروں سہی اے۔ ہو قادر دے ہتھ ڈور اساڈی تے جویں رکھے اونجے رہیے۔ ہو۔ بچو، توجہ ہے کہ کوئی نہ؟ اس واسطے ہن اسی ایہہ فیصلہ کریے کہ اسی حضور نال آں۔ ایہدے چ میں تہاڈے کول سیاسی بات نہیں کر رہیا، میں مذہبی اعتبار نال، میں مبلغ ہاں دین دا، میں دین دی صرف گل پیا کرنا کہ دینی اعتبار نال اسی ثقافت اور کلچر وچ انگریزاں نال نہیں، اسی حضور نال ہاں۔ ساڈا کلچر انگریزی نہیں، ساڈا کلچر اسلامی ہے۔ اپنے چہرے، اپنی سجاوٹ اساں اونج کرنی ہے جویں مدینے دے تاجدار سوہنے دا حکم ہے، جویں سائیں فرما گئے نا، اساں اونج چلنا ہے۔ اسی انگریزاں نال نہیں، اساں یہود و ہنود نال نہیں، اسی محمد مصطفیٰ نال۔ لہذا اپنی صورت، اپنی سیرت، اپنا کردار اونج دا بناؤ جویں دا میرے سوہنے نبی پاک سرکار دا مٹھا فرمان۔ بھائی کوشش کرسو؟ اللہ میرا تہاڈے تے وی اور میرے تے وی راضی ہووے۔ وما علینا الا البلاغ المبین۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین۔ میرے مولا کریم، انہاں بچیاں دی حاضری قبول فرما۔ منظر عباس، اوہدے ساتھی سنگی جنہاں نے اس محفل پاک دے اہتمام و انتظام وچ انہاں نال سنگت کیتی، اللہ سوہنیا انہاں نوں جزائے خیر اور اجر عظیم عطا فرما۔ میرے مولا، حضور دی محبت اور حضور دے دین دا پیار عطا فرما۔ میرے مولا کریم، نبی علیہ الصلوٰۃ والسلام دی غلامی عطا فرما۔ نبی پاک دیاں سنتاں نال محبت کرن دی توفیق عطا فرما۔ حضور دیاں سنتاں تے عمل دی توفیق عطا فرما۔ فرائض و واجبات و سنن ادا کرنے دی اور عمل دی توفیق عطا فرما۔ ساڈے سابقہ گناہ معاف فرما، آئندہ نیکی دی توفیق عطا فرما۔ میرے مولا کریم، حضور دی، حضور دے دین دی، حضور دے دین دے خدام دی پہچان نصیب فرما۔ مسلک حق اہل سنت دی پہچان عطا فرما۔ بد مذہباں توں محفوظ و مامون فرما۔ میرے مولا کریم، اپنے حبیب دا صدقہ، جنہاں کول اولاد نہیں، انہاں نوں اولاد عطا فرما۔ جو تنگ دست نیں، انہاں دی تنگ دستی دور فرما۔ جنہاں دلاں وچ نیک حاجتاں نیں، پوریاں فرما۔ میرے مولا، اپنے پاک حبیب دا صدقہ، اس بستی تے، اس علاقے تے، اہل اسلام تے اپنی رحمت دا نزول فرما۔ جنہاں سنگیاں نے محفل پاک، اے تبلیغی نشست دا اہتمام کیتا ہے، میرے مولا کریم، اپنے حبیب دا صدقہ، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین دا صدقہ، میرے مولا کریم اپنے پاک حبیب علیہ الصلوٰۃ والسلام دے طفیل انہاں سنگیاں تے کرم فرما دے اور انہاں دے رزق حلال اچ، مال جان اچ میرے مولا ہور برکت و اضافہ فرما اور دین دا کم کرن دی، دین دی خدمت کرن دی توفیق عطا فرما۔ صلی اللہ تعالیٰ علیہ۔